السلام علیکم۔ سیانے کہندے بئی کم اوہی پائیدار آ جیہڑا سر تے کھڑ کے کرا لینا۔ دیکھو اج ماشاءاللہ آہ بندہ نظر آ رہیا تہانوں، کڈا گھان بنایا، گھانی بنائی آ۔ ایدھر کر ہن میرے ول کم۔ ایہہ دیکھو بئی گارا کنا تیار کیتا۔ ایہہ سویر دا لگا بندہ۔ ایہہ سر تے بیٹھے سی تے ایڈا VIP، میں کہندا مکھن والی کار گارا تیار کیتا۔ ایہہ ملائی بنی پئی، ملائی۔ تے ہن تہانوں دکھانے بئی سیانے کہندے بئی روزی چ مہنا نہیں ہیگا۔ محنت کر کے نا جیہڑا کمایا ہویا رزق آ، اوہ چ برکت وی آ تے اوہ حق حلال دا رزق جیہڑا اوہ تسی بچیاں نوں کھواؤ۔ محنت کرو، محنت کر کے جیہڑا نا روزی کماؤنی، روزی چ کوئی مہنا نہیں ہیگا۔ کم کوئی وی آ، چاہے محنت مزدوری آ یا کوئی وی آ۔ تے اج تہانوں آہ ماشاءاللہ جگہ بندی پئی آ تے چھتاں لپ رہے آ۔ موسم کافی چینج ہو گیا، مینہ کنی دا موسم آ، بہار شروع ہو گئی آ۔ تے چلو تہانوں دکھانے چھتاں لپدے ہوئے۔ ایہہ دیکھو جی ماشاءاللہ، میں کہندا بئی گارا ایویں مکھن والی کار تیار کیتا بھائی نے۔ سویر دا لگا وچارا تے ایہہ ملائی والی کار جیہڑا نا گارا تیار کیتی پیا۔ دل خوش ہوندا گارا دیکھ کے۔ دیکھو، ایہہ گوڈے گوڈے ڈبیا وا گارے چ، پر کم چور نہیں بندہ۔ بندے دی جیہڑی نا تعریف اوہ کنڈ پچھوں وی ہونی چاہیدی اے کہ بندے نے واقعی محنت کیتی۔ دیکھو، آؤ تہانوں اگے لے چلدے آں۔ کم ایویں چل رہیا وا جیویں قبضہ کریدا، قبضہ گروپ لایا۔ کون؟ میں کہندا بئی انگریز ایویں ای کہندے کہ پاکستان دی قوم چ جیہڑا نا ٹیلنٹ نہیں ہیگا۔ پاکستان دی قوم چ ٹیلنٹ بہت آ۔ اوہ چاہے کوئی وی شعبہ دیکھو، کداں چین بنی ہوئی ایویں۔ لو، آہ انگریز نے 10 بندیاں دا کم جیہڑا نا اک بندے دے ہتھ چ کرتا جدوں دی مشینری بنائی۔ آہ مشین ایہو جیہی کڈھی آ، آہ مکسچر والی لوٹا جیہا، اوہ جیہڑا مال تھلے ای تیار کر کے بھاویں 100 منزل بلڈنگ آ تے اتے پہنچائی جاندی اے۔ میں کہندا ایہناں نے تاں نا غریب دی روزی بند کر دتی۔ دیکھو کداں چین بنی اے، نظر آؤندی اے؟ ایویں لگے پیا جیویں قبضہ کرن ڈئے ہوندے دنے ای۔ تے چلو اتے چلدے آں، تہانوں دکھاؤنے آں اتے دا نظارہ۔ مینہ کنی دا موسم آ تے چھتاں دی لپائی ہو رہی اے ماشاءاللہ۔ دیکھو، نظر آؤندا پیا۔ دیکھو کیویں چین بنی ہوئی اے، محنت ہو رہی اے، محنت چ کوئی مہنا نہیں، اوہ چاہے محنت مزدوری اے۔ چلو ہن اتے چلدے آں، تہانوں دکھاؤنے چل کے اتے دا نظارہ۔ آ جا بھائی، تھلے آ جا، کہ خط بھیجیے؟ شاباش جی، شاباش، ہمت مار لو۔ چلو جی، اتے چلدے، اتے دا نظارہ دکھاؤنے تہانوں۔ بندہ آنڈا لے کے۔ پھڑ اوئے، تھلے نہ جا پا۔ ہاں۔ او بھائی۔ پچھے تے تھی اوئے۔ آؤ جی، آہ دیکھو جی اتے دا نظارہ۔ آ جا اتے، میں آؤنا پیا۔ ہاں۔ لو جی، اوکھا ای کم آ مونکی سیڑھی تے چڑھنا۔ دیکھو، ایہہ مستری دنے ای آتھر چڑھائی پیا گرمی دے وچ ای۔ ساڈا سینئر استاد۔ ایہہ اتے دا نظارہ دیکھو جی، نظارہ نظر آ رہیا۔ میں کہندا پنڈ دا اپنا ای اک ماحول آ، اک اپنی زندگی آ۔ ہیں، دیکھو، نظر آؤندے پئے ہرے بھرے کھیت۔ بہت ودھیا، بہت ودھیا۔ ایہہ آپاں پنڈ دی چھت تے کھڑے آں ایس ٹائم۔ دیکھو، دنیا دے نظارے نظر آؤندے پئے چار پاسے۔ ایہہ اپنا مستری بھرا وا، چھتاں دی لپائی کردا پیا۔ میں کہندا ایہناں تے اتفاق بڑا بئی، ایہناں مستریاں چ اتفاق ہونا چاہیدا، برکت وی اتفاق چ ای آ۔ ایہہ دیکھو جی، تھلے دا نظارہ دیکھو۔ میں کہندا کمال آ، کمال آ ایہناں بندیاں تے۔ کیویں ہمت ماری پئے آ۔ ہمت ماری پئے آ۔ ایویں لگے پیا جیویں قبضہ کری دا دنے ای۔ قبضہ کونا کرتا ہے جگہ دا، پنج کھڑو ہی۔ آ واٹس ایپ تے مینوں دے یار، بھائی صاحب۔ ہے یا نہیں؟ اچھا جی، ماشاءاللہ، ملدے آں اگلی ویڈیو چ اک نویں وی لاگ دے نال، تے انشاءاللہ ملدے رہواں گے، اللہ کرے خیر۔